یا رسول اللہ اگر یہ 3 کام میں کراں جڑا مین کوئی چیز عطا نہیں کرتا میں پھر بھی اندر صلہ رحمی کراں، جڑا میرا تعلق توڑ دے میں اندر تعلق پھر بھی جوڑن دی کوشش کراں، جڑا بندہ میرے نال کوئی زیادتی کرے میں انہوں معاف کر دیواں۔ یا رسول اللہ اگر میں ایسا کراں تو مینوں کی ملے گا؟ آمینہ دے لال نے فرمایا اے ابو ہریرہ میرا اللہ تینوں جنت عطا فرمائے گا۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت کو اگر مان گئے۔ اپنی زندگی گزارو اینج جویں میرے اللہ نے آکھے، اپنی زندگی اس طرح گزارو جویں رسول اللہ نے سانو زندگی گزارن دی تعلیم فرمائی۔ 100 خوبیاں نے، 100 خوبیاں تو بعد ایک خامی آ جائے تے بندہ 100 سال دی، 30 سالاں دی، 20 سالاں دی، 50 سالاں دی ان دا اچھا سلوک، ان دی وفاداری بھلا کے ایک خامی ویکھ کے بندہ ان نال تعلق توڑ دیندا ہے۔ میں کہ اے عادت تیری نہیں ہونی چاہیے، اللہ نے عادت پسند نہیں۔ جے 100 خوبیاں دے نال گزارا کر رہے ہیں تے خامی آ جائے تے بندیاں وچ خامیاں ہوندیاں نے۔ بھائیا بندہ فرشتہ ہو سکدا، پھر بندے کو فرشتے والی ڈیمانڈ ہے، پھر کیوں توقع رکھ دیو اس بندے کو ساری زندگی غلطی ہو ہی نہیں سکتی؟ میں کہا جندے کو ہو نہیں سکتی وہ فرشتے ہوندے تے جنہ کو ہو سکتی ہے وہ بندے ہوندے تے جدو یہ گل مندے ہو کہ بندہ فرشتہ نہیں تو پھر بندیاں کو فرشتیاں لی ڈیمانڈ بھی نہیں کرنی چاہیے۔ بندیاں کو بھائیا بندیاں لی ڈیمانڈ کرنی چاہیے۔ کوئی 100 خوبیاں نے، 30 سال تواڈے نال وفاداری کر رہے ہیں، 50 سال تواڈے نال وفاداری کر رہے ہیں، جے ایک واری انجانے دے اندر وعدہ گھاٹا ہو گیا ہے کہ انہوں پھد کے تعلق ختم کر رہے ہو، انہوں معافی دیو تو تعلق نو پہلے نالوں زیادہ مضبوط کر لو۔ اللہ رب العزت نے قرآن مجید برہان رشید اندر ارشاد فرمایا یا ایہا الناس، اے لوگو اتقوا ربکم، ڈرو اپنے اس رب کولوں جس رب نے تانوں پیدا فرمایا ہے۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم، اس رب کو ڈرو جس رب نے تہاڈی تخلیق فرمائی، جس رب نے تانوں پیدا فرمایا ہے۔ من نفس واحدہ، اللہ رب العزت نے فرمایا اس رب کو ڈرو جس رب نے تانوں ساریاں نو ایک جان تو پیدا فرمایا ہے۔ ایک جان حضرت آدم علیہ السلام، من نفس واحدہ، ایک جان یعنی حضرت آدم علیہ السلام آپ تو اللہ رب العزت نے کائنات دے اندر رہن والے مرد و عورت سب دی تخلیق فرمائی۔ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، اللہ رب العالمین نے فرمایا پھر اس ایک جان تو زوجها اللہ تعالیٰ نے اس دا جوڑا پیدا فرمایا۔ اس ایک جان پہلے صرف جان ایک سی حضرت آدم علیہ السلام، پھر اللہ تعالیٰ نے ایک تو 2 بنائے۔ کس طرح؟ حضرت آدم علیہ السلام آرام فرما رہے ہیں، آپ جدو بیدار ہوئے نا نیند دی حالت دے اندر اللہ رب العزت نے حضرت آدم علیہ السلام دی بائیں پسلے تو حضرت حوا رضی اللہ تعالی عنہا نو پیدا فرمایا، اور حضرت حوا رضی اللہ تعالی عنہا آپ دے پاس بیٹھیاں نے۔ جدو آپ بیدار ہوئے تو آپ نے ویکھیا تو آپ نے پوچھا حضرت حوا کو کہ تسی کون ہو؟ مطلب آپ جاندے سن کہ میں تے زمین تے یہ ساری دھرتی دے اکو جان اللہ نے بھیجی ہے،
اور کوئی مرد و عورت آیا نہیں۔ جدو آپ نے ویکھیا تے آپ نے فرمایا کون ہو تسی؟ تے حضرت حوا رضی اللہ تعالی عنہا نے عرض کی تھی کہ میں عورت ہاں۔ فرمایا کیوں آئے ہو؟ تے آپ عرض کردے نے کہ حضور اللہ نے مینوں بھیجیا ہے تواڈے سکون واسطے، اللہ نے مینوں بھیجیا ہے تواڈے سکون واسطے، تواڈی تسکین واسطے، تواڈی راحت واسطے۔ پتہ چلیا کہ عورت نو اللہ تعالیٰ نے مرد دی پسلی تو تخلیق فرمایا کس واسطے؟ تاکہ وہ مرد دے سکون دا ذریعہ بن سکے، مرد دے سکون دا سبب بن سکے۔ تخلیق تے اللہ نے عورت نو مرد دے سکون آستے پیدا فرمایا سی۔ اللہ رب العزت نے اس عورت نو سرے بازار ڈانس کرن آستے پیدا فرمایا، بے پردگی کرن آستے پیدا فرمایا۔ اس عورت کو ملاں تے کارخانیاں تے فیکٹریاں وچ مزدوریاں کروان آستے پیدا فرمایا نہیں۔ عورت نو صرف پیدا کیتا گیا ہے مرد دے سکون آستے، یعنی گھر دے اندر خانہ داری کر کے مرد نو سکون پہنچائے، گھر مرد دی امانت دی حفاظت کر کے انہوں سکون پہنچائے۔ عورت چونکہ مرد دی عزت ہے، اس عزت دی حفاظت کر کے اپنے مرد نو قلبی تسکین پہنچائے۔ عورت نو تخلیق کرن دا مقصد اے سی کہ قلبی، جسمانی، بدنی اور باطنی سکون مرد نو اللہ عز و جل عورت دے ذریعے پہنچائے۔ لیکن آج کوئی بنت ہوا نو سرے بازار ڈانس کروا رہے ہے، کوئی جسمانی کاروبار کروا رہے ہے، کوئی جسم فروشی دے اڈے تے عورت نو بھیج آئے، اللہ اکبر۔ کوئی اپنی بہن، بیٹی، ماں، بیوی دی بے پردگی دا کوئی خیال نہیں کرتا، جی میں مرضی لگیاں وطن۔ سان سمجھنا چاہیے کہ مقصد کیا ہے۔ اور پھر ساڑھے معاشرے دے اندر طلاق دی سب تو وڈی وجہ پتہ کی ہے؟ طلاق ہون دی، رشتہ ختم ہون دی، رشتے ٹوٹن دی سب تو وڈی وجہ کیا ہے؟ بندہ عورت نو اپنی غلام سمجھ دے، اپنی خادمہ سمجھ دے، اور بندے دی کوشش یہ ہوندی ہے کہ میں عورت نو کانے آکن بالکل سیدھیاں کرنے، 100% صحیح کرنے، اندج کوئی عیب نہیں ہونا چاہیے، اندج کوئی خامی نہیں ہونی چاہیے، میری خدمت دے اندر کوئی کمی نہیں رہنی چاہیے، میرے ہر حکم دی تعمیل فوراً انہوں کرنی چاہیے۔ جے کسے گل منن دے اندر اے سستی کر جائے تے بندہ غصے دے نال آگ بگولا ہو جاندہ ہے۔ وجہ کیا ہے؟ حضور علیہ السلام نے فرمایا مشکاہ شریف دی حدیث پاک ہے، یہ میں حدیث پاک تواڈے سامنے بیان کرنے لگا، توجہ کرے آج۔ آمینہ دے لال نے فرمایا عورت دی تخلیق ہوئی ہے پسلی تو، کس تو پیدا کیتا گیا ہے؟ پسلی تو رسول اللہ نے فرمایا پسلی ٹیڑی ہوندی، پسلی ٹیڑی ہوندی۔ آمینہ دے لال دی حکمت بڑا جملہ سنیا جے تے سمجھیا جے تے اندے تے عمل بھی کریا جے۔ رسول اللہ نے فرمایا عورت دی تخلیق ہوئی ہے پسلی تو، پسلی دے اندر ٹیڑا پن پایا جاندہ ہے، تے جی میں پسلی دے اندر ٹیڑا پن پایا جاندہ ہے ایویں ہی اے اثر عورت دے اندر بھی باقی ہے۔ عورت دے اندر بھی کسی نہ کسی کام دے اندر ٹیڑا پن پایا جاندہ ہے۔ آمینہ دے لال نے فرمایا انہوں اگر تسی چاہو گے نا کہ اسی پسلی نو بالکل سیدھا کر دے گے تو اے ٹوٹ جائے گی، اے ٹوٹ جائے گی۔ کسروہا طلاقوہا،
رسول اللہ نے فرمایا ٹوٹن دا مطلب یہ وے کہ طلاق ہو جائے دی تو تہاڈا رشتہ ختم ہو جائے گا. بیٹھے ہو فرمایا ٹوٹن دا مطلب یہ ہے کہ تہاڈا رشتہ ختم ہو جائے گا. کسرھا طلاقھا، ٹوٹن دا مطلب ہے کہ طلاق ہو جائے گی، تہاڈا رشتہ ختم ہو جائے گا. لہذا آمینہ دے لال نے یہ تعلیم فرمائیے. کچھ ہوندے نے شرعی عیب انہاں دی گل نہیں کر رہے میں، اے کہ میں کسی ٹائم کھانا ٹائم تے نہ ملیا، کپڑے ٹائم تے نہ ملے، کوئی سستی ہو گئی کسی کام دے اندر، اٹھنے لیٹ ہو گئی. فرمایا یہ چھوٹیاں چھوٹیاں گلاں تو تسی اگر سمجھو کہ میں بالکل عیب بیوی وچوں بیٹی وچوں ختم کر کے انہوں بالکل سیدھا کر دینا ہے تے تہاڈی بھول لے، ایسا کرو گے تہاڈا رشتہ ختم ہو جائے گا. اگر ماڑا موٹا ٹیڑھا پن پایا جاندہ ہے تے ان دے نال ہی گزارا کرو، رشتہ بھی بچ جائے گا تے اللہ بھی راضی ہو جائے گا. ہے اصل وجہ. لیکن اسی دین تو چونکہ دور ہاں، سانو پتہ ہی کوئی نہیں کس طرح چلنا چاہیے، سانو سمجھ کوئی نہیں کہ رشتے داراں دے نال سلوک کیسا رکھنا چاہیے، سانو پتہ ہی کوئی نہیں رشتے بچانے کیویں نے تے توڑن دا گناہ اور اللہ ناراض کتنا ہوندا ہے. اس چیز تو اسی لا علم ہاں. اللہ اکبر کبیرہ. کنز العمال دی حدیث پاک ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اپنے رشتے داراں دے نال صلہ رحمی کردا ہے، اپنے رشتے داراں دے نال اچھا سلوک کردا ہے، اگر انہاں کولوں کوئی غلطی ہو جائے تو معاف کر دیندا ہے، راضی ہو جاندا ہے انہاں نال، ناراضگیاں لڑائیاں جھگڑے عداوت بغض ختم کر کے انہاں دے نال صلہ رحمی کردا ہے. رسول اللہ نے فرمایا اگر ان دی عمر 3 دن باقی رہ گئی ہے نا، صلہ رحمی دی برکت دے نال اللہ 30 سال ان دی عمر فرما دے گا. اور اگر یہ اپنے رشتے داراں دے نال قطع تعلقی کردا ہے، رشتے توڑن دی کوشش کردا ہے، تو پھر ان دی برکت عمر چ برکت ختم ہو جائے گی. 30 سالہ تو 3 دنوں تک عمر آ جائے گی، ان دی عمر چ برکت ختم ہو جائے گی، کیونکہ رشتے توڑن والی عادت ان دے اندر پائی جاندی ہے. اور رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا، شعب الایمان دے اندر روایت موجود ہے، رسول اللہ نے فرمایا جس قوم دے اندر ایسا بندہ ہوئے جن دی عادت لڑائیاں کروانا، جن دی عادت رشتے ختم کروانا، جن دی عادت رشتے توڑوانا، جس قوم دے اندر جس قبیلے دے اندر جس خاندان دے اندر ایسا بندہ پایا جائے جن دی عادت رشتے میں دراڑاں پیدا کرنیاں، رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اس قوم تے اس قبیلے تے اس خاندان تے اللہ رحمت نازل نہیں فرماندا. کیوں؟ اس بندے دی وجہ تو جڑا بندہ اس گھر دے اندر پایا جاندہ ہے جن دی عادت ٹوئیاں لا کے رشتے ختم کروا دینا، لڑائیاں کروا دینا، جھگڑے کروا دینا، ایک دوجے دا بول چال ختم کروا دینا. فرمایا اگر ایسا بندہ ہوئے اس قبیلے دے اندر خاندان دے اندر، تصویر دا دوسرا رخ یہ ہے کہ جنہ دی عادت ہے راضی نامہ کروانا، صلح کروانا، رشتیاں نو آپس سے جوڑنا، بیٹیاں تے بیٹیاں دے رشتے لے دے کے رشتے مضبوط کرنا، پھر اللہ انہاں بندیاں تے رحمت نازل فرما دیتا ہے. پیارے بھائیو سمجھو رب تعالیٰ دے اس فرمان وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تساءلون بِهِ وَالْأَرْحَامَ. اللہ فرماتا ہے رشتہ توڑن تو بچو، والارحام رشتہ توڑن تو پرہیز کرو، قطع تعلقی کرن تو پرہیز کرو. اپنے رشتے توڑو نہ، اپنے رشتے مضبوط کرو. رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے. اللہ اکبر. پیارے صحابی حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں
فرمانے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندہ پسند کرے کہ میری عمر دے اندر اضافہ ہو جائے، جڑا بندہ پسند کرے میرے رزق وچ برکت آ جائے، جڑا بندہ پسند کرتا ہے کہ اللہ مینوں بری موت تو محفوظ کرے، تین چیزاں توجہ ہے۔ حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ آپ فرما رہے ہیں جڑا بندہ رسول اللہ نے فرمایا پسند کرتا ہے کہ میری عمر زیادہ ہو جائے، اس بندہ پسند کرتا ہے کہ میرے رزق وچ برکت آ جائے، وہ بندہ پسند کرتا ہے کہ اللہ مینوں بری موت تو بچا لوے، اچھی موت آوے، وہ بندہ پسند کرتا ہے کہ جیڑی وہ دعا کرے کہ اللہ وہ دعا قبول فرما لوے۔ آمینہ دے لال نے فرمایا اس بندے نو چاہیے دے اپنے رشتہ داراں نال سلوک اچھا کرے، اپنے رشتہ داراں نال صلہ رحمی کرے۔ جو محبوب دے لبیں چو گفتگو نکلے، حدیث ساڈے تک پہنچے، اہل ایمان دا یقین ہے کہ وہ جھوٹا ہو سکدا۔ اور آمینہ دے لال دس فرما رہے نے تے ساڈے تک مولا علی پہنچا رہے نے، یعنی حضرت مولا علی نے حضور کو سنیا، سن کے تے پھر ساڈے تک گل پہنچائی۔ مجھے چاندے عمر اچ برکت ہو جائے، رزق اچ اضافہ ہو جائے، موت جدوں آوے تے اچھی موت آوے، بری موت تو اللہ بچا لوے، دعا کرو تے اللہ قبول کر لوے۔ فرمایا رشتہ داراں نال اچھا سلوک کرو، اللہ ساریاں یہ مہربانیاں فرما دے۔ اور دوسری روایت دے اندر حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے فرما دے نے جیڑا بندہ مینوں ایک گل دی ضمانت دے وے میں ان چار گلاں دی ضمانت دیا گا۔ توجہ ہے۔ ایک بندہ حضرت مولا مشکل کشا مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ فرما دے نے ایک گل دی ضمانت مینوں دے دے وے میں انہوں چار گلاں دی ضمانت دیواں گا۔ حضور کیڑی گل دی ضمانت اسی دئیے؟ حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے تسی ضمانت اس گل دی مینوں دینی ہے کہ اسی ساری زندگی اپنے رشتہ داراں نال صلہ رحمی کراں گے، ساری زندگی رشتہ داراں نال صلہ رحمی کراں گے۔ صلہ رحمی دا مطلب ہے اچھا سلوک کراں گے، تعلق توڑاں گے نہیں۔ اگر رشتہ داراں کو وعدہ گھاٹا ہو بھی جائے تو پھر بھی رفع دفع کر کے رشتے نو جوڑ کے رکھاں گے، اللہ دی رضا واسطے برائی غلطی کتائی معاف کر کے رشتہ مضبوط رکھاں گے، توڑاں گے نہیں۔ اگر کوئی رشتہ دار ہے کوئی پریشان ہے، کوئی غریب ہے، کوئی مقروض ہے، کسی تے اوکھا ویلا آگے، باقی رشتہ دار ان دی ہیلپ کر دینے، ان دی مدد کر دینے، ان دا اوکھا وقت گزار دینے۔ فرمایا اگر اس طرح تسی کرو گے حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے فرماندے نے جیڑا بندہ اپنی ساری زندگی انج کرے میں علی انہوں چار گلاں دی ضمانت دیواں گا۔ حضور چار انعام اس بندے میں کیڑے ملن گے؟ حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے پہلی ضمانت اس گل دیے کہ اللہ ان دی عمر وچ برکت عطا فرما دے گا۔ فرمایا دوسری چیز یہ ہے کہ اس بندے دے نال اہل و عیال، ان دے رشتہ دار، ان دے گھر والے، ان دی فیملی اس بندے دے نال محبت کرنا شروع کر دیں، یعنی رشتہ داراں دے اندر اس بندے دا ایک مقام ہوئے گا، ایک عزت ہوئے گی، رشتہ دار ان دی عزت کرن گے، ان دی گل موڑن گے نہیں، گھر والے ان دی عزت کرن گے۔ آج بندہ پریشان ہے جی اولاد نہ فرمانے، بیٹے گال نہیں مندے پہ، اولاد نہ فرمانے، فرما بردار نہیں ہو رہی۔ حضرت مولا علی المرتضیٰ قاعدہ کلیہ بیان کر رہے ہیں اگر تسی اپنے رشتہ داران دے نال صلہ رحمی کرو تہاڈی اولاد تہاڈی فرما بردار ہو جائے گی، گھر والے تہاڈے نال محبت کرن گے۔ فرمایا تیسری چیز ہے اللہ تہاڈا رزق دے اندر اضافہ فرما دے گا۔ اور چوتھی چیز ہے فرمایا اللہ جل جلالہ صلہ رحمی کرن والے بندے نو جنت وچ داخلہ عطا فرمائے گا۔ چار چیزاں دی ضمانت مولا علی المرتضیٰ نے، اللہ جنت عطا فرمائے گا، رزق وچ اضافہ فرمائے گا، آل خانہ اس بندے نال محبت کرن گے، اللہ تعالیٰ ان دی عمر وچ برکت فرما دے گا۔ ان صرف اکو کام کرنا پونا ہے کہ اپنے رشتہ داراں دے نال تعلق توڑے نہ،
انہاں نال دھوکھا فرار نہ کرے، انہاں نال دو نمبریاں نہ کرے، انہاں دے نال اگر کوئی 100 خوبیاں نے 100 خوبیاں تو بعد ایک خامی آ جائے تے بندہ 100 سال دی 30 سالاں دی 20 سالاں دی 50 سالاں دی ان دا اچھا سلوک ان دی وفاداری بھلا کے ایک خامی ویکھ کے بندہ ان نال تعلق توڑ دیندا ہے۔ میں کہ اے عادت تیری نہیں ہونی چاہیے، اللہ نے عادت پسند نہیں۔ جے 100 خوبیاں دے نال گزارا کر رہے ہیں تے خامی آ جائے تے بندیاں وچ خامیاں ہوندیاں نے۔ بھائیا بندہ فرشتہ ہو سکدا، انہاں غلطیاں تو کوتاہیاں تو گناہاں تو پاک ذات میرے رب دیے، پاک ذات اللہ دے فرشتیاں دیے، غلطیاں تو پاک ذات اللہ دے نبیاں دیے۔ بندہ فرشتہ بن سکدا تے جدوں بندہ فرشتہ بھائیا بن نہیں سکدا تے مڑ اسی بندیاں کولوں ڈیمانڈ فرشتیاں والی کیوں کرنے ہیں؟ سیانے بندے بیٹھے ہوئے بس جدو بندہ فرشتہ بن ہی نہیں سکدا پھر بندے کو فرشتے والی ڈیمانڈ ہے، پھر کیوں توقع رکھ دیو اس بندے کو ساری زندگی غلطی ہو ہی نہیں سکتی؟ میں کہا جندے کو ہو نہیں سکتی وہ فرشتے ہوندے تے جنہ کو ہو سکتی ہے وہ بندے ہوندے تے جدو یہ گل مندے ہو کہ بندہ فرشتہ نہیں تو پھر بندیاں کو فرشتیاں والی ڈیمانڈ بھی نہیں کرنی چاہیے۔ بندیاں کو بھائیا بندیاں والی ڈیمانڈ کرنی چاہیے۔ کوئی 100 خوبیاں نے 30 سال تواڈے نال وفاداری کر رہے 50 سال تواڈے نال وفاداری کر رہے جے ایک واری انجانے دے اندر وعدہ گھاٹا ہو گیا کہ انہوں پھد کے تعلق ختم کر رہے ہو انہوں معافی دیو تو تعلق نو پہلے نالوں زیادہ مضبوط کر لو، اللہ خوش ہوئے گا، رسول اللہ خوش ہو جان گے، رسول اللہ دے صحابہ خوش ہو جان گے۔ اللہ اکبر کبیرہ۔ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا تانوں کوئی چیز نہیں نہ دیندا تسی انہوں پھر بھی دیتا کرو، جڑا تواڈے نال تعلق توڑ دے تسی ان نال تعلق جوڑن دی کوشش کیتا کرو، جڑا بندہ تواڈے نال تواڈے تے ظلم کردا ہے زیادتی کردا ہے تواڈے نال دھوکھا کردا ہے رسول اللہ نے فرمایا ان معاف فرما دیا گیا۔ جڑا تانوں کوئی چیز نہیں دیندا تسی انہوں چیز عطا کیتا کرو، جیڑا بندہ توانے نال ظلم زیادتی کرے اس بندے نو معاف کر چھڈو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے آپ پوچھ دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ 3 کام میں کراں، رسول اللہ دے صحابی حضرت ابو ہریرہ یا رسول اللہ اگر یہ 3 کام میں کراں جیڑا میں کوئی چیز عطا نہیں کردا میں پھر بھی اندے نال صلہ رحمی کراں، جیڑا میرا تعلق توڑ دے میں اندے نال تعلق پھر بھی جوڑن دی کوشش کراں، جڑا بندہ میرے نال کوئی زیادتی کرے میں انہوں معاف کر دیواں۔ یا رسول اللہ اگر میں ایسا کراں تو مینوں کی ملے گا؟ آمینہ دے لال نے فرمایا اے ابو ہریرہ میرا اللہ تینوں جنت عطا فرمائے گا۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت کو اگر مان گے۔ اپنی زندگی گزارو انج جویں میرے اللہ نے آکھے، اپنی زندگی اس طرح گزارو جی میں رسول اللہ نے سانو زندگی گزارن دی تعلیم فرمائی۔ اللہ اکبر۔ سیانے بندے آندے جی یاراں کول چنگی ماڑی ہو جائے وہ معاف کر کے یاریاں توڑی دیاں نہیں، یاریاں پہلے نالوں زیادہ مضبوط کری دیاں۔ سامعین کرام عارف کھڑی رومی کشمیر فرما دینے چنگی مندی سجنا کولا سجنا کولا یارو ہو جاندی سیواری تے یار یاران دا اوے گلا نہیں کرے دے اے اصل پرید جنا دی چنگی مندی یارو سجنا گولا
जिन्नां दी सामने गिरा मेरा अल्लाह फरमा रहे वत्तकुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा। अल्लाह फरमा रहे अपने रिश्तेदारां दे नाल सलूक करो, अपने रिश्ते तोड़न दी कोशिश ना करया जे, रिश्ता कता तलकी करन तू परहेज करो। अल्लाह काना अलैकुम रकीबा, मेरा अल्लाह फरमांदा है तुहाडे ते अल्लाह निगहबान है, अल्लाह तुहाडी हिफाजत करन वाला है, अल्लाह तुहाडी उम्र च बरकत करन वाला है, अल्लाह तुहाडे माल च इजाफा करन वाला है, अल्लाह तुहाडी दुनिया वालियां दी तवज्जो तुहाडे वाल कर देवेगा। अल्लाह दुनिया ते आखिरत दे अंदर इज्जतां दे ताज अता फरमाएगा। अपने दोस्तां ते संगियां ते बेलियां ते यारां दे नाल अज दो बंदे इकट्ठे कारोबार करदे ने, 5-7 साल निकलदे ने ते बेलियां दा गिला शुरू कर देंदे ने। 4 दिहाड़े निकलते हैं बेलियां का गिला कर रहे ने, ये मेरे नाल चंगा नहीं किया, चंगा सलूक नहीं किया, इहदा मेरे नाल तल्लक कोई नहीं। मैं क्या ना ना यार यारां दा गिला नहीं कर दे। जदों 10 साल 15 साल तेरे नाल कारोबार किया ते चंगा आई, जदों तेनों पैसे देंदा रहे ते चंगा आई, जदों तेरे काम आउंदा रहे ते चंगा आई, जदों औखे वक्त तेरे नाल मदद करदा रहे ते चंगा आई। आज थोड़ा जिहा रास्ता बदले ते भैड़ा बन गया है, थोड़ा जिहा रास्ता चेंज किया ते बुरा बन गया है। मैं कह बेलिया मफादात दे जरिए मुहब्बत नहीं करी दी, और यारियां सिर्फ फायदा हासिल करने वास्ते नहीं कीतियां जांदियां। यार पैसा ना भी देवे यार यार रांदा है। मुसलमानों रिश्तेदार पैसा ना भी देने रिश्तेदार रिश्तेदार ही रांदे ने। ओए लोगो लालच वास्ते यारियां नहीं लाई दियां है, अपने यारां दे नाल वफादारी करी दिए। ते बाबा बुल्ले शाह रहमतुल्लाह अलैह फरमांदे ने चढ़दे सूरज चढ़दे सूरज ढलदे वेखे ते बुझे दीवे बले रहमत दे नाल बंदे यारो पानी उत्ते चले दे वेखे। लोकी कहंदे दाल नहीं उगलदी, असां पत्थर भी गलदे वेखे। ओ जिन्ना दा ना जगते कोई वो पुत्र पले दे वेखे। अज बंदा कहंदा मैं ना हुंदा ते इस कामयाब कोई ना होना, मैं ना हुंदा ते इस मंजिल ते कोई नहीं सी पहुंचना, मैं ना हुंदा ये मकान नहीं सी बना सकदा, ये प्लाट नहीं सी खरीद सकदा, ये कामयाब नहीं हो सकदा, ये पढ़ाई नहीं सी पढ़ सकदा, मैं ना हुंदा इंदी जमाने में इज्जत कोई नहीं। मैं कह बेलिया ना ना वाह हुआ या तवल्ल सालिहीन, नेकां नूं अल्लाह अता करन वाला है। तू ना हुंदो अल्लाह किसी होर दी ड्यूटी ला देने आई। ए ना समझा जे मैं ना हुंदा ते काम कोई ना होना, ए ना समझा जे मैं ना हुंदा ते इस कामयाब कोई ना होना। ओए अल्लाह दा शुक्र करे ए चंगा काम अल्लाह तेरे जरिए करवाया है। जिथे तू कोई ने वो भी मुसलमानों मामलात चलते पे ने, जिन्ना दा ना जग पुत्र पले
آخری جملہ ذرا سمجھا جے، اے لفظ ذرا سمجھا جے، غور کریا جے۔ بابا بلے شاہ کی فرما رہے ہیں، فرما دینے جنہ قدر نہ کیتی یار دی بلیا، جنہ قدر نہ کیتی یار دی بلیا، او خالی ہاتھ ملے دے ویکھے۔ اللہ اکبر۔ یہ نہ سمجھا جے میں نہ ہوندا اے کم کوئی نہ ہونا، جتھے تسی تے میں کوئی نہیں ہوتے ساڈے نالوں کم چنگا ہو رہے۔ اللہ دا شکر اس گل تے کری دے، یا اللہ تیرا شکر ہے اے چنگا کام میرے ذریعے کروا دیتے گی۔ تو نہ ہوندو اللہ سے اور گھٹ تو بندہ اٹھا چھڑنا، میرے رب دے کام نے روک سکدے، کائنات دا نظام روک سکدا۔ اللہ دا شکر ادا کیتا کرو، اپنے دوستان دے نال، یاران دے نال، بیلیاں دے نال، رشتہ داران دے نال دنیاوی مفاد واسطے رشتے نہ رکھیا کرو۔ فائدہ ہویا تو رشتہ داری پکی، فائدہ نہیں تو رشتہ داری توڑ دیتی۔ میرے اللہ نو یہ عمل پسند ہے، اگر رشتے مضبوط رکھو گے اللہ عمرچ برکت فرمائے گا، اللہ رزقچ اضافہ فرمائے گا، اللہ دنیا و آخرتچ عزت عطا فرمائے گا، تے اللہ موت بھی اچھی عطا فرمائے گا۔ دعا ہے اللہ رب العزت سانو اے حق سمجھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔